اللہ سونیا کرم کماوی اللہ سونیا کرم کماوی ماں میری نو جنت پچاوی کالی کے رحمت اتے نیمائے آویں کی کیڑی اتے نیمائے آویں کی کیڑی اتے عالم چشتی صاحب کا بڑا خوبصورت شعر آپ فرمانے ماں برکا عالم چشتی صاحب کا بڑا خوبصورت ربائی ماں برکا اوے کوئی تیرے جانے کون حقیقت اوے ماں آتی ماں اوے کوئی تیرے جانے کون حقیقت ماں آتی کسے پزاروں وہ یارو کسے بناتوں تے نہیں لپتی شفقت اوے ماں آتی اور جس نے پلے اوے یارو کوئی نہ ہوئے تے او ویکھ لگے صورت ماں اللہ سونیا کرم کماوی ماں میری نو جنت پچاوی کالی کے رحمت اتے نیمائے آویں کی کیڑی اتے میاں محمد صاحب رحمۃ اللہ علیہ آپ کھڑی شریف والے کی لکھتے ہیں آپ لکھتے ہیں میاں محمد صاحب رحمۃ اللہ علیہ آپ لکھتے ہیں اوے ماری تے مکری کہ پیولے کر ویلا کچھے کر پیارے مری جانا کہ اجڑ جاتا صلی اللہ علیہ وسلم
یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. بڑا خوبصورت کلام ہے پنجابی دا. پیر نصیر رحمۃ اللہ علیہ آپ کا کلام پیش کریں. لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں، دل کو ہم متی لائے انوار بنائے ہوئے ہیں، دل کو ہم متی لائے انوار بنائے ہوئے ہیں. بڑا خوبصورت شعر. قبر کی نیند سے قبر کی نیند سے اٹھی نہ کوئی آسان نہ تھا، قبر کی نیند سے اٹھی نہ کوئی آسان ہم تو محشر میں انہیں، ہم تو محشر میں انہیں دیکھنے آئے ہوئے ہیں، ہم تو محشر میں انہیں دیکھنے آئے ہوئے ہیں. بڑا خوبصورت شعر. نام آتے لب پر ابو بکر عمر کا، نام آتے ہی لب پر ابو بکر عمر کا. ارے تو بگڑتا ہے، ارے تو بگڑتا ہے، وہ پہلو میں سلائے ہوئے ہیں. ارے تو بگڑتا ہے، ہاں تو بگڑتا ہے، تو بگڑتا ہے، وہ پہلو میں سلائے ہوئے ہیں. تو بگڑتا ہے، وہ پہلو میں سلائے ہوئے ہیں. اللہ پاک جنہوں نے حج عمرہ کیتا اللہ پاک انہوں نے ثابت فرمائے کہ جدوں جڑے لوگ جانے ہیں حج کرنے واسطے اوتھے آپ صلی اللہ علیہ وسلم کے روزے کے نزدیک نہیں جانے دے کوئی لوگ کہتے نہیں ادھر نہیں جانا. کہ پیر نصیر رحمۃ اللہ علیہ جو تشریف لے گئے نا انہوں نے بھی ایسا ہی سوال ہوا. اتنے انہوں نے شعر کی لکھا بوسائی در سے بوسائی در سے ہمیں روکنا تو اے دربان، بوسائی در سے ہمیں روکنا تو اے
سبحان اللہ خود نہیں آئے خود نہیں آئے مہمان بلائے ہوئے ہیں ماشاءاللہ تسی کر لو خدمت ماں دی جس نے کعبہ تک نہ ہوئے او تک لے صورت ماں دی جس نے کعبہ تک نہ ہوئے او تک لے صورت ماں دی ماں مرے تے پہ خوشحالا مرنی اجر جگائے سرمانی خوش نصیبی دی حد کوئی نہیں جتے ختم ظاہر میلاد ہوئے سبحان اللہ آج کی سنیٹر میں مہمان خصوصی عالم اسلام کی عظیم شخصیت مبلغ اسلام پربودہ عرش ولایت سلطان بہو رحمت اللہ تعالیٰ علیہ کی عظیم درگاہ کے سجادہ نشین پیر طریقت حضور جناب کی بلا پیر خالد سلطان صاحب دامت برکاتہ القدسیہ آپ کا استقبال پڑھیے حضرت محترم سلطان العارفین برہان الواسلین فنافی اعزاز یاہو حضور سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ کی لخت جگر نور نظر اس پاک کی خوبصورت کلی اس پینڈال میں تشریف لے آ رہے ہیں سٹیج کی زینت بن رہے ہیں حضور کی بلائے عالم صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت مبلغ اسلام اسٹیج کی زینت بنے دل کی عطا گرائیوں سے میزبان محفل کی طرف سے ان کو خوش آمدید کہتا ہوں حضور کی بلائے عالم یہاں پہ محبتوں کا اعزاز ہمارے سروں پہ قائم و دائم رکھے حضور سلطان العارفین برہان الواسلین فنافی اعزاز یاہو حضور سلطان باہو سرکار فرماتے ہیں اے تن میرا چشمہ ہوئے اے تن میرا چشمہ ہوئے اے تن میرا چشمہ ہوئے اے تن میرا تمام کتنے بھی اب آپ پیچھے کھڑے ان سے میری گزارش ہے کہ آگے آگے تشریف لے آئے حضور طویل سفر کر کے بلوچستان کوئٹہ سے لاڑکانہ پروگرام تھا یا رسول اللہ سنی کانفرنس تھی جو کہ خانگاہ آستانوں وہاں پہ تشریف فرما ہوئے گائی 3 لاکھ کا مجمع تھا اور بڑی دور سے طویل سفر کر کے آئے ہیں اللہ کی ذات پاک ان کا سایہ ہمارے سروں پہ قائم و دائم رکھے نعرہ تکبیر نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ کے بدلے میں نیکیاں عطا فرمائے آپ طویل سفر کر کے یہاں پر تشریف فرماؤ یہ بڑے لوگ ہیں ان کی مصروفیات بھی بڑی ہوتی ہیں اللہ پاک ان کو ایک ایک قدم کے بدلے میں نیکیاں عطا فرمائے ایک دفعہ سارے مل کے بآواز بلند کہہ دیں سبحان اللہ ہاتھ کو بلند کر کے بولیں سبحان اللہ نعرہ تکبیر
نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت. ایک دفعہ بآواز بلند بارگاہ رسالت میں درود پاک پڑھ لیجئے. روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں. روک ہے حضور کا ہم پر یہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب چلتے ہیں. یہ کرم ہے حضور کا ہم پر عذاب چلتے ہیں. اور وہی بھرتے ہیں جھولیاں سب کی، وہی سنتے ہیں بولیاں سب کی. آؤ بازار مصطفیٰ کو چلے، آؤ بازار مصطفیٰ کو چلے. کھوٹے سیکھے وہیں پہ چلتے ہیں. آؤ بازار مصطفیٰ کو چلے، کھوٹے سیکھے وہیں پہ چلتے ہیں. اور اپنی اوقات صرف اتنی ہے، کچھ نہیں بات صرف اتنی ہے. آؤ بازار قلبی ٹھوکروں کی ان پہ پلتے تھے، اب بھی ٹکڑوں پہ ان کے پلتے ہیں. یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ. چنگے عادات ہر کوئی ہونا، سمندیاں دے تو سوالی ایک وسیلہ نام تو سادہ میری جھولی امل و خالی. ایک وسیلہ نام تو سادہ میری جھولی امل و خالی. ایک وسیلہ نام تو سادہ میری جھولی امل و خالی. آل اولاد تیری داد
پھر مڑ کے کدی بھی نہ آوے گا پڑھیے لا الہ پتر پیارے ماں دے کئی ویر بہنا کے بھائیاں دے او سب دے گے داغ جدائیاں دے پڑھیے لا الہ تے نہ کر بندیا میری میری اور نہ تیری نہ میری اوڑک ہک دن بن جاسی ہے دنیا مٹنی تیری پڑھیے لا الہ راضی روے تے فضل میں بے سرا بندہ نہیں ہاں میں سر لا لینا ہونا میں ایک گل اکثر تقریر وچ کرنا سنی بے سرا ہونا ہی نہیں سنی ہونا ہی ہو ہے جس نے نبیاں نال بھی سر سر چنگی ہو ہے ولیاں نال بھی سر سر چنگی ہو ہے جس نے صحابہ نال بھی سر سر چنگی ہو ہے آل بیت نال بھی سر سر ٹھیک ہو ہے سنی چاولہ نی پلیٹ دی خاطر انہاں نے محفل وچ نہیں جانا جڑے حسین پاک نہ کنی حضرت ابو بکر کی پوکنے نہ سنی حسین پاک نہ بھی نوکر ہے تے صدیق پاک نہ بھی نوکر ہے ہائے گرامی قدر احباب راجہ منظور صاحب دی اہلیہ محترمہ مرحومہ مغفورہ دے ختم تے آن والے ہو آج انہاں بچیاں نے اس ماں دے ختم تے میں نے بلایا ہے جس ماں نے ساری زندگی سخاوت دیا انتہاں قائم کیتیاں نے گھر بھی چھان والے نو کدے خالی نہیں بھیجیا کھانے کلا کے بھیجے نے میں اس خاتون دا بڑا ذکر سنے آئے تھوڑی سی کو کم کر دے آواز تھوڑا سا واضح کر دے مہربانی آپ کی اللہ کریم کانو برکت عطا فرمائے گرامی قدر احباب میں کیویں سناواں کیویں دساں ہر بندے نے دنیا تو جانا ہے یہ موت نہ اپنے انو چھوڑ دیئے نہ پرایا انو چھوڑ دیئے نہ غیرانو نہ دشمنانو یہ حضرت موسیٰ کلیم دے بوئے تے بھی آئی انہیں آکے فرعون کا دروازہ بھی کھڑکایا یہ حضرت خلیل دے بوئے تے بھی آئی سی انہیں آکے نمرود جیسے سرکش شیطان کا دروازہ بھی کھڑکایا سی او گل وکھری ہے عام بندیاں دی موت ہو رہے نبیاں دی موت ہو رہے لیکن میں جڑی گل کرنا چاہنا ہوں حضرت ابراہیم خلیل کلو ملک الموت آیا آپ نے فرمایا جڑیا کون آیا ہے آہڑا اوہیاں جڑا ناوا دے نہیں آنا وا آ جاوا تے خالی نہیں جانا وا میں کڑیاں دے سواگ لے جانا لوکاں دے مال بن جانا میں بچیاں نو یتیم کر کے ٹر جانا میں کدے کسے رون والے دی رون دی پرواہ نہیں کی تھی میاں صاحب کہنے نے بڑے بڑے شاہزور بہادر اے دنیا دریا جد نکارا اے موت دا وجیا تیٹ قبر دیا نا کر بدیا میری نا میری نا تیری جس دا مال اسے لے جانا کہ تینوں ایویں ہرس تیری ایوی پلازا میرا ہے اے کوٹھی میری ہے اے بیک بینس میرا ہے اے گڑی میری ہے میاں صاحب کہنے نے نا کر بدیا اے میری
दो बंदे पे लड़ने ने, एक आखना जनाब जमीन मेरी है, दू आखना परयाट जमीन मेरी है। लड़ने एक ने गरबान पकड़ लिया, दूए ने पटकार कढ़िया, करीब सी के पटकार लग जाता। अल्लाह दे एक वली ने गली का मोड़ कटिया, मैं उस अल्लाह दे वली का नाम सुनान लगा और मेरा यकीन है किबला साहबजादा खालिद सुल्तान साहब के सामने वलिया नाल प्यार करने वाला मजमा बैठा है। अगर मजा आवे ते बोलना है, मैं बखीला दे वेड़े ना आया। उस वली कामिल का नाम हजरत जुनैद बगदादी। पीरों ने पीर दस्तगीर सैयदना शेख अब्दुल कादिर जिलानी ने पीरा दे लड़ना ललाए। आप उन्हें दो लड़न वाले दे करीब आके खड़े हो गए। आपने फरमाया मारे भराओ क्यों लड़ रहे हो? एक आहना जनाब ये आहना है जमीन मेरी है, तू आहना जनाब बॉडी मेरी है। आपने फरमाया लड़ो नहीं, जमीन नाल गल करने एक ही दी। अल्लाह दे वलियां दा अल्लाह दे ओ चावन ते जमीन दे ज़रिया नाल गल कर लवन, ओ चावन ते दरख्त दे पत्तियां नाल गल कर लवन। आपने फरमाया लड़ो नहीं, जमीन नाल गल करने और पूछने आए किदी है। आपने जमीन मुखातब होए फरमाया ए बाड़ी है दस ना किदी है, ए भी प्या लड़ नहीं, ए भी प्या लड़ नहीं। ग्रामी कदर अहबाब जमीन बोली, अल्लाह ने कुव्वत गोयाई अमीन अता फरमाई। जमीन कहंदी है अल्लाह दे वली ने मैं इदी आना ए दोए मेरे ने लड़ने ता पैने के जल्दी मेरे विच आवन। एक कत्ल करके आवे, दूआ कत्ल दी जगह ते फांसी लग के आवे। ना कर बंदिया, ना कर बंदिया मेरी ना मेरी ना तेरी। जिसदा माल उसे ले जाना ते तेनों एवें हिरस बतेरी। राजा मंजूर साहब की अहलिया साहिबा खत्म जान वाले मेरे वीरों, मैं अपनी मंजिल की तरफ बढ़ रहा हूँ। मलकुल मौत आया, मलकुल मौत ने जनाबे खलील ने फरमाया कौन है, कित्थों आया है? आहना मैं इजराइल थोड़ी जान लैन आया। आपने फरमाया किने भेजे आई? मलकुल मौत कहना जनाब अल्लाह करीम ने भेजा है। हजरत खलील ने मलकुल मौत को फरमाया जा के अल्लाह करीम को जाके अर्ज कर कि तू पूरी कायनात विच मैनू अपना खलील बनाया है। खलील डूंगे यार नू किया जाता है, यार यारा दी जिंदगियां वधाते हैं। तू चंगा मेरा यार है, मैनू सिरों मारना चाहना, मैं तेरा खलील हूं। खलील कहते हैं जो बेतकल्लुफ दोस्त हो, दोस्त तो दोस्तों की जिंदगी बढ़ाते हैं। तू अच्छा मेरा यार है, मुझे मारना चाहता है। अल्लाह करीम ने जेड़ा जवाब दिता ना, इधर तक जरा ओ इथों पा के कढ़ियो नहीं करना चू इथे लिखियो। हजरत अल्लाह करीम ने आखिया जा खलील नु आख मनिया मैं तेनू अपना यार बनाया है, लेकिन यार जदू यार की बुलावे वो आ जाना है या इनकार कर देना। यार जदू यार नू बुलावे ना वो आ जाता है या इनकार कर देता है। ग्रामी कदर अहबाब दुनिया तो हर किसी ने जाना जे, इतने किसी ने नहीं रहना। मैं मेरे अपने भाइयों को अर्ज करना चाहना वा, एक कोई भी रहन नहीं जे आया इस दुनिया में, हर कोई जान आया जे। मेरी ते तुहाडी जिंदगी दी मिसाल एक पुल नहीं मान दे। कदे पुल ते जाना होवे जिसने थलियों दरिया लगने, नहर लगनियां, जेड़ा पानी एक बारी लग जाए दोबारा नहीं आना। मेरी और तुहाडा जिसम एक पुल नहीं माने दे, ए जेड़े साह पे चलने ने ए उस पानी ने मानने। जरा साह एक बारी गुजर जाए, लग जाए, उतर जाए, खारिज हो जाए, वो दोबारा वापस नहीं आना। अल्लाह की कसम जाके प्या कहना रखो मेरे सिर पे कुरान। ना अमीर कामयाब है, न वजीर कामयाब है, न मुशीर कामयाब है। कामयाब है ते मोहम्मद दे दर्द फकीर कामयाब है। कामयाब है वो बंदा जरा मर तो पहले खुदा को भी राजी करके जाए, मदीने वाले मुस्तफा को भी राजी करके जाए। ओ मौत ने आना ही आना है, लेकिन कुछ बंदियां की मौत बंदे को नहीं जबलनी। मियां साहब कहते ने दुखिए जी गल ए दुखिया जाने
खबरा मां प्यो जिना दे ए मौत ने मारे ओ तक तक रो दे कबरा चार पाई कन्या ते उठा के कब्रिस्तान खड़नी सौखी जे, लेकिन जिस बाप ने कन्या ते उठा के बच्चे नु लोरियां दित्तियां वन उस बाबे दी चार पाई कब्रिस्तान खड़नी बड़ी औखी जे। ओए आम बंदियां दियां मैयतां नु जिस्मां नु हत्थां ते उठा के ते कब्रां दे अंदर लिटाना सौखा जे, लेकिन जिस मां ने हत्थां ते उठा के अपने बच्चे नु लोरियां दित्तियां वन उस मां नु कब्र विच उतारना बड़ा औखा जे। अज पुछो राजा बरादरी कोलो, अज पुछो राजा साजिद कोलो जिन्हें अपनी मां नु कब्र के अंदर लटाया है ते किहड़े हत्थां नाल मिट्टियां पाईयां। मियां साहब कहंदे ने लगियां वाले ए चुप नहीं करदे भावें देइए लख दिला से टुर गए यार छोड़ा दे के ते जाए केड़े पासे। बच्चा नशे दी हालत विच भी मर जाए ना, मैं किवें सुनावा मावां दा प्यार ते मावां टावा मार मार के रोंदियां जे, प्यो टावा मार मार के रोंदे जे। साडे रावलपिंडी राजा बाजार दे अंदर एक नशई नौजवान बहुत होया ते उदी मां ने सुनिया ते उन्दियां टावा निकल गईयां, प्यो दियां टावा निकल गईयां ते नौजवानां ने प्यो नूं आखिया भाई क्यों प्या रोना है, ये ते नशई सिया, शुक्र करके मगरों लथाई कदे उस थाने लै जांदा सिया कदे उस थाने लै जांदा सिया। ते प्यो कहंदा हुण आखिया फिर ना क्यों, कोई गल नहीं नशा करदा सी लेकिन मेरा बेटा ते ऐसी तो। ओए मां नूं कुड़ियां ने कहा भैणे क्यों पई रोनी है, ये ते पुत्र नशा करदा सिया, शुक्र कर मगरों लै गई जान टुट गई। ते मां ने उठ के ते उन्हां औरतां दे मूंह आगे हाथ रख लिया, कहंदी है कोई गल नहीं नशा करदा सी पर मेरा बेटा ते ऐसी ना। ओए मां दा प्यार अल्लाह ने ओपरा प्यार बनाया है। मां राती पासा भी पढ़ते जो ते बच्चे वस्ती दुआ बननी है, आदि है मेरे चन्ना जिथे पैर होवी उत्थे खैर होवी। और जिन्हां दे मां प्यो जिंदे ने ओ के जानदे ने मां प्यो दियां शानां कोई ने। और तेरे मां प्यो नूं अल्लाह लंबियां जिंदगियां अता फरमाए। तेरे मां बाप जिस दिन चले गए ना तेनू लग पता जाएगा, तू आके दरवाजा खड़काएगा, तेरिया भाभियां तेनू बोल के आखणगियां और 1 बजे मैं उठ के ते दरवाजा ना खोल सकनी, और जड़ी तेरी 1 बजे दरवाजा खोलण वाली मां सी ओ काला डब दे कब्रिस्तान में जाके सो गई, ओ मीरपुर सो गई। हुण मेरे भरावा वेले नाल आ जाविया कर, और तेनू तेरे सगे कवन के वेले नाल आ जाविया कर। हुण साडा 1 बजे आराम खराब ना करया कर। ए मां होंदी है जेड़ी अपने बच्चे दे इंतजार विच रहंदी है। बच्चा 3 बजे आए 2 बजे आए 4 बजे आए दरवाजा खड़काए बैल बजाए, ओए धीयां सुतियां पईयां होंदियां ने, बीवियां सुतियां पईयां होंदियां ने, भैणां सुतियां पईयां होंदियां ने। सब तो पहले मां बोल के कहनी है मेरे चन्ना खैरी नाल आया है, जिथे पैर होवी उत्थे खैर होवी। मैं चाहना वां राजा साजिद दी वालदा नूं याद करके और सारा मजमा अपनी अपनी मावां दा तसव्वुर ज़हन दे अंदर रखे ते एक जुमला मेरे नाल मिल के बोले। ए मेरी झोली च खराब ते थोड़ा जुमला मैं दुआ देना थल्ले जावांगा कि अज़मतां की सुनावां मां दियां, मिल के कहिए ना अज़मतां की मां दे ताबेदार बैठे हो जिन्हें अपनी बीवी पीछे मां की बेदबी की, उस बदनसीब की दाद मेरे वारे ही नहीं वो बंदा ना बोले। ते जिन्हें मां दियां दुआवां नहीं हमें उन्हें खुश नसीबा के मैं हाथ प्या जोड़ना वा मेरे नाल मिल के कवन तार देनिया ने अज़मतां की सुनावा मां दियां दुनिया में।
जब तलक घर नहीं आउंदा रहण बूहे ते निगाहां मांदिया। ओए मेरे भाइयों मैं खतीब आदमी हाँ, पूरे मुल्क के अंदर अल्लाह के नबी के नौकरां सरकार का पैगाम देने जाना। मेरे आन का टाइम कोई नहीं होता। मैनू एक वक्त याद है, मेरी वालदा साहिबा बीमार सन ते घर के मकान के छोटे जे कमरे में आराम पिया करदियां सन। मैं राती 3 बजे आया, सर्दियों की ठंडी ते लंबी रात, मेरी मां ने दरवाजा खोल छोड़िया कि मेरा बच्चा आएगा, उन्होंने खड़काना नहीं पड़ेगा। मैं दरवाजा खोल के अंदर आया, मेरे दिल में ख्याल आया मैं जावा जाके मां दा हाल पता पुछा। मैं पौड़ियां ते चढ़न लगा ते जुतियां पैरों थले लाइया कि किधरे पैरों के खड़कार नाल अम्मा जान दी अख न खुल जाए। मेरे भाइयों मेरे दोस्तों मैं किवें सुनाऊं, मेरे सीने के अंदर पत्थर नहीं है दिल है। मैं उस मां दा बेटा वा जिसने अपने बच्चियां दियां बड़ियां मुहब्बतां ते खिदमतां फरमाईयां ने। मैं 3 कदम चढ़िया ते अपरों बनेरे तू मां दी आवाज आई। मां कहंदी है मेरे चन्ना खैरी नाल आया है। मैं जाके मां दे हाथ चूमे, मैं आखिया अम्मा रात दे इस पहर ते मैनू कोई जागना नजर नहीं आया ते तू हुण भी पई जागनी है। ते मैं ते पैरों जुतियां भी थल्ले ला के आया कि पैरां दे खड़कार नाल तेरी अख न खुल जाए। और राजा साजिद दीवाना दे खत्म ते आण वाले मेरे वीरों, मां ने घुट के ते मैनू सीने लाया, मत्था चूम के कहंदी है शाला सुखी रवे मेरे बच्चिया। बच्चियां दा मां नाल जेड़ा रिश्ता है ना, ये पैरां दे खड़कार नाल नहीं आना, ये दिल दियां धड़कनां दे नाल, ये पैरां दे खड़कार नाल नहीं होगा, ये दिल दियां धड़कनां दे नाल कायम होंदा है। हुण इवें समझो मैं अपनी पगड़ी ला के तुहाडे पैरां च रख दित्ती है। मां नूं याद करके मेरे नाल एक बारी बोलो तार दुनिया में बहुत याद आती है माँ, सभी दुख उठाती है माँ। बहुत याद आती है माँ, सभी दुख उठाती है माँ। मैं हूँ कौन मुझको बताया था माँ ने, मैं हूँ कौन मुझको बताया था माँ ने। मुझे पहला कलमा पढ़ाया था माँ ने। वो ये चाहती थी कि मैं सीख जाऊं, मुझे पढ़ के कुरान सुनाया था माँ ने। बहुत याद आती है माँ, सभी दुख। गूंगे बंदियां नूं छुट्टी है, डोरियां नूं छुट्टी है, बाकी बोलो बहुत याद आती है माँ, सभी दुख उठाती है माँ। बहुत याद बच्चे इंग्लैंड चले गए, बीबी दे बच्चे अज इंग्लैंड दियां फलावां दे लड़ने, लेकिन इन्हां दी मां जानदी सी उन्हें कितने औख नाल ते कितनी मुसीबतां नाल अपने बच्चियां नूं पालिया। ए मां अपने सावां दियां खुराकां दे के अपने बच्चियां नूं पालनी है ते जतन नाल जन्म देनी है। ओए मेरे भाइयों मेरे दोस्तों, मैं किवें सुणावां, मैनूं चलनिया एक मां दा वाकया याद आ गया है। मां दा खामद फौत हो गया, अल्लाह ना करे खामद दुनिया तो चला जाए ते मावां नूं लोकां दे पोचे ला के ते घरां दे बर्तन मांज के ते घरां दे झाड़ू ला के ते बच्चियां नूं पालना पैंदा है। ओए मां ने लोकां दे पोचे ला के एक ही बेटा सी उन्होंने पालिया, जवान किया ते पाई जमा करके उन्होंने पढ़ाया ते फिर आला तालीम वास्ते उन्होंने यूरोप भेजा। ये हिंदुस्तान का वाकया है, जब पाकिस्तान और हिंदुस्तान कट्ठे सन ते नौजवान चला गया यूरोप, उत्थे उन्हें डिग्री लैनी सी या नहीं सी लैनी, एक गोरी नाल उदा इश्क हो गया ते बड़े अरसे बाद डिग्री भी लाया ते गोरी नाल शादी करके उन्होंने भी लाया
تے ماں نے تکیا تے ماں کیا میں صدقے جاواں میرا پتر شادی کر کے آ گیا بچیاں تے عیب پانی ہے عیبہ تے پردے پانی ہے کدے ماں اپنے بچے نہ عیب نہیں کھولنی بیوی کوئی بات کہہ بھی دے نا تے ماں ہنی ہے نا میرا پتر اس طرح نہیں آئندہ ایک اللہ کی بڑے پراؤ تے بچیوں اور بزرگوں ماں نے اپنے بچے نہ استقبال کیتا جڑے لوگ یورپ گئے اے ساجد میرا پرا انہاں نے جڑے پرا یورپ گئے وہ جاننے اتھے بڑھیاں نہ کوئی ولی وارث کوئی نہیں جو ہی ماں پہ بڑھے ہونے جاون لوگ انہاں کی بچے تے بچیاں انہاں کی گھروں باہر کٹ دینے گورنمنٹ انہاں کی کھانا بھی دینی ہے کپڑے بھی دینی ہے اور جڑے یورپ لوگ چلے گئے اور وہیں کے ہو کے رہ گئے ہیں خدا کی قسم اٹھا کے کہتا ہوں انہیں رشتوں کی پہچان نہیں ہے آج آپ میں سے جو لوگ یورپ گئے ہیں اور بیٹھے ہوئے میرے سامنے باہر کی نیشنلٹی میں ان کے آگے ہاتھ جوڑتا ہوں اپنے رشتوں کی پہچان رکھنا اپنے بچوں کو رشتوں کی پہچان کرواتے رہنا اپنے بچوں کو اپنے ملک کا دروازہ دکھاتے رہنا اور اپنی پھوپھیاں اپنی ماسیاں اپنی ماما اپنی چاچیاں اے خاندان اے دیوارہ اے گرا اے ماحول اے جنگل اے بوٹے اے بچیاں کی تکانے رہ سو اللہ نے قسم بچے تسانے تابدار رہ سن اگر یہ سمجھا کہ میرے بچیاں نہ کہ ہون اتھا کم بھی کوئی نہیں میرے بچے تو اتھے پلے بڑے انہاں کی تھاڑ نکڑی لوڑ ہے اللہ کی قسم آپ کے بچے آپ کا جنازہ پڑھنا بھی بھول جائیں گے قبر کی تختی بھی بھول جائیں گے اگر آپ چاہتے ہیں آپ کے بچے آپ کے تابدار بنے ان کو جتنا آپ رشتہ داروں کے قریب رکھیں گے اللہ آپ کے بچوں کو آپ کو تابدار فرما دے گا سچی گل اتھے بڑھیا نہ ولی وارث ہی کوئی نہیں دوروں دوئی مجینہ اور دوئی گائنہ کھیر جڑا نا وہ دوروں بڑا نظر آنا ہے تے دوروں ٹول سونے وجنے سونے سوانے نظر آنے نیڑا جائے بندہ تے لگ پتا جانا ہے میرا ایک دوست گیا یورپ میں نے آہنا وارسی صاحب اتھے حال ہی کوئی نہیں اتھے صبح دے ٹائم بڑھے تے بڑھیاں پارکاں بیٹھے ہونے اور روٹیاں نے پورے پور کے کاما کی بلا کا پانے بلیاں کی بلا کا پانے کوئی بندہ انہاں کو پوچھا کرو کہنے اے بلی وفادار ہے اے کتا وفادار ہے پتر وفادار نہیں نکلیا وہ خوش نصیب ہونا ہے بڑھا تے بڑھی جس کی تی یا پتر شادی نے موقع تے دعوت نامہ بھیج دیا ہے وہ باقی بڑھیا تے بڑھیاں کی دکانا آنا تکو بڑا پتر کیڑا چنگا ہے اس شادی نے موقع تے ایسا کی یاد کیتا ہے بڑھی تکانی آنی ہے شادی نے موقع تے جاگتے میں یاد کیتا ہے اوہ مسلمانوں ہم جتنے بھی گئے گزرے کیوں نہ ہو آج بھی ہمارے گھر کوئی رشتہ پوچھنے آ جائے ہم کہتے ہیں ہماری ماں زندہ ہے باپ زندہ ہے نانی زندہ ہے نانا جی زندہ ہے جو فیصلہ بڑے کریں گے وہی فیصلہ میرا ہوگا یہ اعزاز ہمیں یورپ نے نہیں دیا یہ مدینے کے تاجدار نے دیا جو ماں پہ بڑھے ہونے جاون انہوں نے یہ شانہ اللہ کا قرآن پاک ودانا جانا ہے بڑے پراؤ تے دوستو تے او جس ٹائم گوری آئی نا اس تک کیا بھی اس نے بڑھی جی ماں میں کدے جتیاں پانی ہیں کدے نہیں پانی والا چوڑیاں پڑیاں بڑھی نے کپڑے تے ٹاکیاں لگیاں پیرا جتیاں ہی کوئی نہیں پانی آہنی ہے اس گندی نال میرے وقت سے تھاپیاں تھپنیاں آٹا گننے لگ پڑی ہے آٹا گننے پھر روٹی پکان لگ پڑی ہے وہ آہنے میں نہ رکھنا ہے تینوں تیرے واسطے میں بہت بڑا محل بناواں گا بنگلہ بناواں گا اس کو دولت پہلے ہی بڑی سی اس لا دیتے ٹھیکیدار مستری تے مزدور بنگلہ پیا تیار ہوئے ماں روزانہ اپنے کچے کمرے دا دروازہ کھول کے وے کے مستریاں تے مزدوراں نو کم کرنے اپنے آپ نو کہے چلو میرا بھی آخری ٹائم گزر جائے گا چنگا میرا پتر دولت لے کے آیا ہے سال بعد گھر فرنشت ہو گیا اپنی بیوی نو لے کے چلیا ماں بھی اٹھی تے ماں نو کہا اماں تو کتھے جنی ہے میری بیوی تیرے چنگا نہیں جاننی تو اسے کچے کمرے چ رہیں گی اور ماں دا پیار ہوئے گو ماں اپنے بچے نو گھٹ کے سینے لا کے کہنی انشاءاللہ سکھی رہے میرے بچے آؤ میری چوکی لگ گئی ہے تھوڑی رہ گئی ہے میں اسے کچے کمرے دے گزار لواں گی او ماں ورگا گھر چھاواں بوٹا ایک کدھر نظرین آیا جس تو چھا ادھاری لے کے ایک جنت رب بڑا ماں
ماں روزانہ آوے تے صوفیاں تے بہ جائے اپنے بچے دے ہاتھ چومے منہ چومے دعاواں دینی چلی جائے ایک دن گوری کہندی ہے تیری ماں پرانے زمانے دی عورت ہے انہوں بہن دا پتہ نہیں گندے قالین آ کے قالین گندے پہ کر دیئے میرے مہنگے پردے آ کے خراب کر دینی ہے اپنی ماں نو کہے میرے گھر نہ آویا کرے اوے اللہ اے جے ظالم بچے کسے نو بھی نہ دے آدھا اماں تو پرانے زمانے دی عورت ہے تینو سیویلائزیشن نہیں تہذیب نہیں تمدن نہیں تو آندھی ہے تے میرے مہنگے پردے میلے ہو جانے تے آئندہ میرے گھر نہ آویا کر تے ماں اور رو کے کہندی ہو میرے بچے میں تیرے گھر دے پردے ویکھن نہیں آنی میں تیرے صوفے ویکھن نہیں آنی میں تیرے قالینہ تے پیر رکھن نہیں آنی میں تے تیرا مکھ ویکھن آنی اگر میں گھروں پہ اٹکنا ہے تو چلو میں گلی دے اندر کھڑے ہو کے اپنی آنکھاں ٹھڑیاں کر لوں گی روزانہ بچہ پارکنگ چ گڈی باہر کڈے تے ماں چوک دے اندر کھڑی ہو جائے اپنے بچے دی گڈی دا شیشہ تھلے کرائے اپنے بچے دے ہاتھ چومے متھا چومے دعا دینی چلی جائے 2-4 دن ایویں گزر گئے ایک دن گوری روشن دان چ ویکھ رہی سی تے جو ہی خامن گھر آیا تے آدھی میں سنیا ہے تو ماں نال چوری چوری ملاقاتاں کرنا ہے جڑیاں ایک دل وچ دو پیار نہیں رہ سکتے یا میرا پیار رکھ یا ماں دا پیار رکھ اگر ماں دا پیار رکھنا ہی نہ میں کل یورپ چلی آئی میں کوئی نہیں رہنا ہاتھ بن کے کہندا میں تیرا ہاتھ بنتا نوکرا نہ جائی آہنی ایویں ہاتھ بننا نال نوکریاں نہیں آنیاں اگر تو ایڈا ہی میرا دیوانہ تے عاشق اہل خنجر تے جا ماں دا کلیجہ کڑ کے لایا توبہ توبہ میرے بھائیو میرا کلیجہ پھٹتا ہے میں کلے سنا جدو دنیا سو گئی ظالم نے خنجر بغل کلے دبا لیا تے آیا آ کے ماں دا دروازہ کھڑکایا تے ماں اپنی چار پائی تو اٹھ کے جتیاں پئی پاوے تے چلنی دروازے ول پہ آئے تے کہندی ہے میرے بچیا کیوں آیا اس ٹائم تو نوکر بھیج دینا تیری ماں چل کے آ جاندی آدھا نہیں اماں دروازہ کھول مینوں کوئی ذاتی جا تیرے نال کم ہے ماں نے دروازہ کھولیا ظالم نے ماں نو دھکا ماریا ماں اپنے جسم دا توازن برقرار نہ رکھ سکی گر گئی ظالم خنجر لے کے سینے تے چڑھ کے بہ گیا انہیں جو ہی خنجر رکھیا نہ سینے دے تے ماں دیا چیخاں نکل گئی ماں کہندی میرے بچیا میری غلطی تے دسنا میرا قصور تے دسنا میرا جرم تے دسنا میں تینوں پائی پائی کٹی کر کے پڑھایا ہے تیرا پیو چلا گیا سی تینوں میں خون جگر دے کے پالے آئے تو شادی کر کے آیا ہے میں بڑی خوش ہوئی ہاں میں تیرے رستے تے تیری اپنی پلکاں بچائیاں نے میری غلطی تے دسنا میرا قصور تے دسنا ظالم کہتا ہے اماں جگر تیرا کلیجہ کر کے نہ جاؤ میرا گھر برباد ہونا ہے اوے ماں دا پیار ویکھو ماں اپنے بچے نو کہندی ہے چل کڈ لے کلیجہ اگر میرا کلیجہ کڈن نال تیرا گھر آباد ہونا ہے تے کڈ لے پھر بھی ظالم نو سمجھ نہ آئی خنجر ماریا کلیجہ کڈیا ایک ہاتھ دے اندر خنجر ہے دوے ہاتھ دے اندر ماں دا کلیجہ ہے رات دا ٹائم ہے ماں دا قتل ہے بدحواس ہویا پتھر نال ٹھوکر لگی میاں صاحب کہنے نے کہ جا کھیتی دا ایک کنارے آ پتھر نال ٹھوکر لگی کلیجے جو آواز آئی حسبک اللہ میرے بچیا کوئی چوٹ تے نہیں آئی کوئی زخم تے نہیں آیا نا پر میاں صاحب کہتے ہیں کہ جا کے چیتا ایک کنارے آ سکانا ہرے کس کم دھپے سکاوڑ والی تے کس کم بدلے ورے توڑے کے حق جوڑنا وا اپنے بڑھے ماں باپ کی بیماری نو بوجھ نہ سمجھا کرو اپنے بڑھے ماں باپ کے علاج نو بوجھ نہ سمجھا کرو اگر تینوں یاد نہیں نہ تے عبداللہ بزر وارسی تینوں یاد کرا دے گا تو بیمار سے تیری ماں نے تینوں ہتھاں تے اٹھایا تے کالا ڈب تے کلینک لے گئی تے ڈاکٹر نے آکھیا بی بی تیرا بچہ چوکھا بیمار ہے انہوں میر پور لے جاؤ تیری ماں تینوں اٹھا کے میر پور لے گئی تے ڈاکٹر نے آکھیا بی بی چوکھا بیمار ہے بچہ انہوں پنڈی لے جا یا لاہور لے جاؤ ماں تینوں پنڈی لے گئی
گئی سول ہسپتال دے ڈاکٹر نے کہا بی بی تیرا بچہ چوکھا بیمار انہوں اگے لے جاؤ تے تیری ماں تینوں پیمز لے گئی تینوں اشفا انٹرنیشنل لے گئی تے ڈاکٹر نے کہا بی بی بچے دی حالت بھی دستی ہے کہ یہ چوکھا بیمار ہے اسی کوشش کریں گے انہوں بچاؤ دی اگے اللہ دا کم میں بچدا یا نہیں بچدا اوے میں تینوں یاد کرانا اس وقت تیری ماں نے اپنا دوپٹہ لا کے ڈاکٹر دے سر پیرا دے لا کیا تے ہاتھ بن گیا کہ ڈاکٹر اے میریاں پالیاں بک جاون کوئی گل نہیں میرا بچہ بچ جائے اے میریاں بینگل بک جاون میرا بچہ بچ جائے اے میرا ہار تے نیکلس بک جائے سونے دا میرا بچہ بچ جائے اور تینوں یاد نہیں نا میں تینوں یاد کرا دینا وا کہ تیرے باپ نے ڈاکٹر کے ہاتھ جوڑے اور ڈاکٹر نے کیا کالا ڈب کے اندر میرا ایک کوئی مکان ہے کوئی گل نہیں میرا مکان بک جائے میرا بچہ بچ جائے اج ماں باپ کی بیماری نو بوجھ سمجھن والے ہو اج ماں باپ کے علاج نو بوجھ سمجھن والے ہو میں تیرے کے ہاتھ جوڑنا کدے تینوں بھی رب توفیق دے اپنے ماں باپ نال وکرے بہ کے انہاں نال دکھ پھول لویا کر تینوں اللہ توفیق دے تے تو بھی راتی بڈھی ماں دا 1 بجے دروازہ کھڑکایا کر بڈھے باپ دا 1 بجے بوا کھڑکا گیا کر اما تینوں کھنگ پئی آندی ہے میں تینوں ہسپتال لے جانا وا تے تیری شوگر چیک کر دینا وا ابو جان میں تیرا بی پی چیک کر دینا تے تیری ماں تے تیرا پیو تینوں آ کے میرا پتر 2 بجے کیوں آیا ہے جا کے اپنے بستر تے آرام کر تے تیرا کم میں تو ماں نو کہے اما میں کیڑا تیرے تے احسان کیتا ہے اگر میں آیا نا تے مینوں او ویلا یاد ہے جدوں تو 3 واری راتی اٹھ کے تے ویکھیا سی میرے بچے مچھر تے نہیں پیا لڑ ابا جان اج اگر میں آ کے تھوڑا پتہ پوچھیا تے کیڑا میں تھوڑے تے احسان کیتا ہے او وقت مینوں یاد ہے جدوں مینوں کھنگ لگی تو 3 واری سیرپ بدل کے پلائے بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں اور تو اللہ ماں دے غم نہ دے میرے نال مل کے بولو راجہ ساجد دی والدہ نو یاد کر کے بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں بہت یاد 2 میری بیٹیاں نے سب سے بڑی میری بیٹی 10 سال دی راول پنڈی دے ایک مشہور ہسپتال ہولی فیملی کے اندر دی پیدائش ہوئی میں اپنی بچی دے پیدائش کے موقع تے ہسپتال دی گیلری کے اندر پیا چلا ایک نرس میرے کو لائی میرے آدھی ہے آپ کا نام عبداللہ مدر وارسی ہے میں کہا جی جناب پھیڑے میرا ہی نام عبداللہ مدر وارسی ہے آدھی ہے میں تو انہوں جاننی میں توڑی ماں دی شان دا ایک کلپ سنے آئے کہ اس دن تو میں میری توڑی واقعیت ہے ساڑھے کو لکھتے نوجوان آندے نے کہ نوجوانوں نے وسیع کہنی ہے وہ یا بیگم بچے گی یا بچہ بچے گا لکھ کے دو کنوں بچانا ہے تے نوجوان کہنے لئے اسی لکھ کے دینے آسا بیگم بچانی ہے بچہ پھر آ جائے گا میں نے کہہ دیئے وارسی صاحب نوجوان بیگم بچا کے لے جانے تے بچے انہاں دے سسک دے مال جانے میں کہا میری بھیڑا نہیں جائے میں تیرے اگے حق پیا جوڑنا وا میں تیرے نال وعدہ پیا کرنا آئندہ تو بعد میں ماں دی شان بیان نہیں کروں گا یہی سوال کدے جا کے ماں کھول کرے ہو تے ماں جب بستر دے ہوئے اپنی ماں تو حیات دی کشمکش دے اندر تے ماں نو کہے پیڑے لکھ کے دے یا تیرا بچہ بچے گا یا تو بچے گی اوے اللہ دی قسم ماں ایک واری نہیں 100 واری لکھ کے دے گی کوئی گل نہیں میں مر جاواں میرا بچہ بچ جائے اور جڑا بندہ نہ بولیا میں ناراض جاواں گا اوے ماں دے تابعدار بیٹھے ہو اے خطہ حضور دے نوکراں دا خطہ ہے ولیاں دے لنگر کھان والیاں دا خطہ ہے مہماناں دے قدرداناں دا خطہ ہے میرے جوڑے ہتھاں دی لاج اپنی ماں نو سارے بندے یاد کر کے تے بولو بہت یاد آتی سبھی دکھ اٹھاتی ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تھا ماں نے وہ یہ چاہتی تھی کہ میں سیکھ جاؤں
مجھے پڑھ کے قرآن سنایا تھا ماں نے بہت یاد بچیاں دی آوازاں زیادیاں تے تہاڈیاں آوازاں گھٹ نے اوے جنہاں بندیاں نوں ماں دیاں دعاواں نہیں نہ یاد میں انہاں نوں پیا کہنا وا اے تہاڈے وچوں کئی بندے ایسے بیٹھے نے جنہاں دی عمر 60 سال نے 65 سال نے ایسے بزرگ جدوں کلے کمرے دے اندر بیٹھے ہون جنہاں نے بیویاں بہناں تے بچیاں دا پیار تک لیا بابے دے کن وی جا گیا کہ بابا ماں یاد آ رہی ہے اوے بابے دیاں چیخاں نہ نکل گئیاں تے میرا نام بدل لے اودی وجہ اے وے جتھے سب دا پیار مک جائے گا اتھوں ماں دی محبت نال ہو جاتا ہے میں پورے ملک دے اندر جانا وا تے لوگ مینوں بڑے بڑے لقب دیندے نے اج راجا برادری نے بھی میرا بڑا عظیم استقبال کیتا ہے میری گڈی کالا ڈب کھڑی کروائی ہے اتھوں اپنی گڈی تے لے کے آئے ایتھے پہنچیا میرے تے کل پاشی ہوئی ہے میرے گلے دے اندر طرح طرح دے انہاں نے ہار پائے نے بڑیاں محبتاں دتیاں نے اللہ انہاں دے دیوے بندے رکھے تے انہاں دے بوٹیاں تے چڑیاں نوں مول نہ رکھے او بڑا راضی اپنی راجہ برادری دی دعوت تے آیا وا انہاں نے بڑیاں محبتاں دتیاں نے میں پورے ملک دے اندر جانا وا لوگ مینوں چوں ہی گڈی چوں نکلیا ویکھنا مینوں تک کے کہندے نے خطیب صاحب آ گئے نے علامہ صاحب آ گئے نے مفتی صاحب حافظ صاحب قاری صاحب اوے بڑے بڑے لقب دیندے نے لیکن ماں دے سامنے جانا وا نا تے پھٹے پرانے کپڑیاں والی ماں مینوں چوں ہی دروازیوں بڑھنے ویکھے نا آڑی او تک کو میرا چن پتر آ گیا او تک کو میرا لال آ گیا او تک کو میرا بچہ آ گیا او دنیا دے جتے لقبہ دے اندر مزہ نہیں آنا جتنا ماں دے جملے دے اندر سواد آتا میرے بھائیوں میں پاکستان تو علاوہ کئی ملکوں کا سفر کیتا ہے اے تواڈے سامنے قبلہ صاحبزادہ صاحب تشریف فرما لے بڑی عظیم گدی دے عظیم خانوادے دے عظیم چشم و چراغ نے اور میرا بھائی ساجد اور اس برادری دے بہت سارے لوگ پاکستان تو علاوہ کئی ملکوں کا سفر کیتا ہے میں پاکستان تو علاوہ بڑے بڑے 5 سٹار ہوٹلوں دیا روٹیاں کھادیاں نے میرے اسلام آباد دے اندر سرینا ہوٹل میریٹ ہوٹل پی سی ہوٹل جنہاں دے دسترخانہ اور ٹیبلاں تے پاکستان تو علاوہ روزانہ کئی ملکوں کا کھانا تیار ہوتا ہے وہ جا کے کھا کے چیک کر لو مزہ نہیں گیا نا جتنا ماں دے نیڑے بیٹھ کے کچے چولہے تے پکی ہوئی ماں دے ہتھاں دی خشک روٹی دا مزہ آنا سارا مجموع میری جھولی خراب میرے نال بولے اللہ کو مرتے ٹائم نبی پاک دا کلمہ بولنا نصیب فرما دے وے اوے بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں یاد جب آیا وفا حاضری سیانا ایک باری میری مرضی نہ سبحان اللہ ایک باری مویا بھی بخشی ہستی بولو ایک باری راجہ منظور صاحب دی کہلیہ دی معافی ہستی بولو سیانا میں کھیڑنی گئیاں تے ٹوٹ گئیاں میریاں ونگاں تے ہور جانی باپ کلو کیویں منگا باغ دے وچ ہائے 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 ہریل توتا اے پھر ڈالی ڈالی او ماں
بخشا کون کرے رکھوا. بچے کی تنخواہ ہو جائے نا لاکھ روپیہ پترے نہیں تو پرا پورا گراں پھر کے آ رہے سی بھینوں نے بوئے تو نہیں جان لگا ادھر تک کدھرے پتر نہ رشتہ نہ مانگ کے نہ تیاں اس نے جوان بیٹھی ہیں ماڑا پتر پہ لاکھ روپیہ تنخواہ پہ آ کے نہ تے میں اگر انکار کیتا تے لوگ ناراض ہو سن تے کوئی بندہ چوکے تو اس کی ملے نا تے اس کی آنکھ ہے تیری پیڑونیاں تیاں جوانن وہ پراوا تیرے پتر بھی جوانن کے خیال ہے تے وہ گمتھے تے وٹ پا کے آنا ہے ماڑی پیڑونیاں تیاں ماڑے بچے نے میار نیاں نہیں میرے بچے نہ تے ہون ولایت نہ ویزا لگے یا تو سکھ نہیں پتا لگ گیا ویزا اس نے میرا بچہ میری پیڑوں نے تیاں نہ اور تیاں اس نے میار نیاں نہیں جاؤ میری پیڑوں کی جا کے پیغام دیو اپنی تیاں نہ رشتہ کدھرے اور کر کے نہیں میں کسی بچی کی شادی کا خرچہ چاہیے دے سا کہہ میں ہائے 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 ادھر مدینے نے تاجدار نے کی آواز سن مدینے نے تاجدار فرمانے نے انہوں نے کہا تو پیڑوں نہیں بچی کی شادی کا خرچہ نہ دے وہ تے کوئی امیر بندہ بھی چاہیے سی کوئی چودھری چاہیے سی کوئی راجہ چاہیے سی یا رسول اللہ میں کہہ کرا فرمایا تو پہننا فخر اٹھا پہننا ناز اٹھا جڑا پتر لاکھ روپیہ تنخواہ پہ کہ نہیں جس بچے نہ امریکہ تے یوکے نہ ویزا لگ گئی اس کی انگلی چوں پکڑ تے پیڑوں نے بوئے اگے لے جا دروازہ کھڑکا کے آکھ تیری ماں جایا تیرے بوئے تے آیا پیڑے بوئے لا تیریاں تیاں جوانن میرا پتر بھی جوان ہے میرا پتر پھر کدوں کم آئے گا بلا مولوی صاحب نو دو گواہ بٹھا نکاح پڑا اوے اپنی بیوہ بہن دی یتیم بچی نو سادے جے کپڑے پوا کے اپنی نو بنا کے کر لے آؤ اوے میں اے نہ کہندا خاندان بھی تیرا نک روے گا یا کٹ جائے گا لیکن ایک گل میں جاننا ہوا کہ خدا دی عزت دی قسم ہے یتیم بچی جو ہی تیرے دروازے تو اندر پیر رکھے گی خدا دی رحمت بھی آ جائے گی مصطفیٰ دی رحمت بھی آ جائے گی. او کیوں نہ رواں جڑا بھائی کالا ڈب تو گڈی تے میرے نال آیا ہے میں انہوں آکھیا کون فوت ہوئی ہے انہیں آکھیا مولوی صاحب میری ہمشیرہ دنیا تو چلی گئی ہے اے او میری ہمشیرہ ہے جنہیں ساری زندگی لوگوں دیا خدمتاں کیتیاں میں کوئی کسے قوم دا بندہ ساڑھے گھر آ جاوے آنا تے میری بہن نے انہوں خالی نہیں بھیجیا ہر کسے نو کھانا کھلا کے بھیجیا ہے تے بڑا اوکھا انہیں وقت گزارے ہے تے ایک اللہ کرنے میرے اس بھائی دی آواز تھرا گئی اور میں یقین ہو گیا اپنی بہنہ نال پیار کرنے والا میرا بھائی ہے اوے میں کیوں نہ رواں میرا کلیجہ کیوں نہ دھک دھک کرے آج عید آ رہی ہے جمعدارہ دیا عیدہ جانیاں نے نائیاں دیا عیدہ جانیاں نے اوے گھر دے سویترہ دیا عیدہ جانیاں نے اگر عید نہیں جاندی تے بہن دے دروازے دے نہیں جاندی غریب بھائی دے دروازے دے نہیں جاندی اوے لوگ غریبوں کو بڑیاں دعاواں کران دے جے تو ہی دعا کری لیکن غریب بہن کو کوئی نہیں جے دعا کروانا غریب بھائی کو کوئی نہیں جے دعا کروانا آج تیرے اگے میں ہاتھ پہ جانا انہیں سمجھی کہ پنڈی چو ایک مولوی صاحب آیا سی انہیں اپنی پگڑی لا کے میرے پیرت رکھی سی اے میں اپنی پگڑی انہوں نے پیرت رکھنا چاہنا جنہاں اپنی بہنہ نال جائیداد دے چند ٹکڑے دی خاطر مرنا جینا مکا چھوڑیا ہے اپنے بھائیاں نال مرنا جینا مکا چھوڑیا ہے میرے اپراوا میری تیری چار پائی نکھڑ گئی ہے میں مر گیا تو نہیں آنا تو مر گیا میں نہیں جاواں گا پہنے میں تیرے آئندہ تمہاد بوئے نہیں آواں گا میں انہاں بھائیاں کے حق پہ جوڑنا وا خدا دنا جے اے جملے نہ بولیا کرو آج ہی اپنی بہن کا نمبر لو آج ہی اپنے غریب بھائی کا نمبر لو تے نمبر ڈائل کرو اور تہاڈا بھائی تہاڈی غریب بہن اپنے موبائل دی سکرین تے اپنے بھائی دا نمبر ویکھے گی اٹینڈ بعد وچ کرے گی مدینے دے تاجدار دا سلام پہلے آ جائے کو کیا ہے اور وہ بندے جنہوں نے اپنی بچیوں کو جائیدادوں سے محروم کر دیا ہے تے اپنے پترا نو آکھیا ہے پیڑا نو بیڑے نہ آن دیو اے سارا کچھ لے جا سنے خبردار ایسا بڈھا بندہ قبر میں جائے گا اس نے تیوں نہ آنسو نکل کے ایتھے آ گیا خدا نے قسم ہے اس نے قبر میں چین دی نیند نہیں آئے گی اس پرا کی بھی چین دی نیند نہیں آن لگی جس نے پیڑا نہ حق کھادا ہے
واسطہ پہ دینا جے اللہ رسول دینے والا ہے، میں اور آپ کون ہوتے ہیں روکنے والے؟ اللہ اور اس کا نبی دیتا ہے۔ میں اور آپ بھی آج ہاتھ اٹھا کے وعدہ کریں، بہنوں کو بچیوں کو ان کا جو حق بنتا ہے وہ دے دیں گے انشاءاللہ۔ تو بول دے یار انشاءاللہ، بول دے میرے بھائیوں۔ میرے بھائیوں چھوٹی جی چڑی ہوندی ہے، چھوٹی جی بلبل ہوندی ہے تے ایک گندیاں نالیاں دے پانی پیندی ہے۔ تو سامنے کیا ہوگا؟ گگیاں نو، بلبلاں نو، چڑیاں نو پانی پینے لالیاں نو پھر این کرنیاں، پھر پانی پینیاں، پھر این کرنیاں۔ میں ایک باری گڈی تے بیٹھ کے پیا جاواں، ایک مہمان میرے نال مینوں آڑا وارسی صاحب او بریک لاؤ تو چڑیاں پیاں پانی پینیاں۔ میں کہیا پانی تے پیاں پینیاں لیکن بار بار تھلے تکی تکی اپر کیا تکڑیاں۔ آڑا ہے پرندیاں دی عادت ہے، میں کہیا عادت نہیں ہے جڑیاں عبادت پیاں کرنیاں نہیں۔ اوے میرے تے تیرے نالوں چھٹاکی چھٹاکی نیاں چڑیاں چنگیاں نے جڑیاں گندیاں نالیاں دے پانی پی کے بھی اپنے رب نو نہیں بھولیاں۔ تے میں تے تو لکھاں کروڑاں نعمتاں کھا کے بھی اپنے رب نو بھول گیا۔ اے 2.5 کلو دا مرغا ہوتا ہے، 2.5 کلو دا، اور گندیاں گوبر وچ پیر ماردا ہے، گندی نالیاں دے پانی پیندا ہے، دانے چگدا ہے۔ اج تک مینوں کوئی مرغا ایسا نہیں ملیا جنہیں آکھیا ہوے سردیاں آ گئیاں میں اذان کو نہیں پڑھنی، گرمیاں آ گئیاں میں اذان کو نہیں پڑھنی۔ اور میرے تے تیرے نالوں 2.5 کلو دا مرغا جڑیا چنگا ہے جڑا گوبر چ گندے دانے کھا کے بھی اپنے رب نو نہیں بھولیا۔ اور تینوں تیرا یار کال کرے آکے کتھے وے تے تو آکے میں کالا ڈبا، تے تو کتھے میں پمبرا، میں میرپورا، میں چک سواری بازارا، آ تینوں میں منگلا ڈیم دی تازہ مچھلی کھلاوا، تو کالا ڈب چ موٹر سائیکل دبنا ہے، چک سواری چلا جانا ہے مچھلی دا ایک پیس کھان واسطی۔ لیکن تیرے گھر دے سامنے خدا دا گھر ہے، تینوں 5 کالا ڈیلی پیانیاں نے، حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ بابا خادم رضوی صاحب کہندے سن مولوی صاحب تقریر کر کے ٹر جائے لوکی کپڑے چڑھ کے اٹھ جاون تے آکر اے مولوی لگے رہنے مولویاں دیاں گلاں ہونیاں۔ آپ فرماندے سن یا مولوی وچ قصور ہے یا لوگاں سنن والیاں دے اندر قصور ہے۔ اوے میرے اندر تے کوئی قصور ہوے گا میں نہ دعویٰ کردا، لیکن تواڈے چہرے پہ دستے نے تانوں ماواں نے درود پڑھ کے دودھ پلایا ہے۔ اور میں کیویں سناواں میرے بھائیو میرے دوستو، تینوں یار نے نہیں بخشوانا، تینوں مدینے دے تاجدار نے بخشوانا ہے، تینوں یار نے نہیں بخشوانا، تینوں خدا دے یار نے بخشوانا ہے۔ اے تسی چک سواری جاؤ، میرپور جاؤ، کالا ڈب جاؤ، لوکاں گھراں دے اندر کبوتر رکھے ہوئے ہونے۔ مینوں ایک پنڈی دے اندر کبوتر دا شوقین بندہ ملیا تے کبوتری باز کبوتراں نال ایڈا پیار کردے نے، انہاں دے اپنے گھر وچ گرمیاں وچ اے سی کوئی نہیں، انہاں نے کبوتراں نو اے سی لا کے دتے ہوئے ہونے، سردیاں دے اندر انہاں دے اپنے گھر ہیٹر کوئی نہیں ہونے، انہاں کبوتراں دے ڈربیاں دے اندر چھوٹے چھوٹے ہیٹر لا کے دتے ہوئے ہونے۔ اور اثر دے ٹائم کبوتری باز آندا ہے، دروازہ کھولدا ہے، کبوتر نو باہر بلاندا ہے اور انہوں باجرے دے 10 دانے پاندا ہے تے کبوتر 4 دانے چکدا ہے تے او تاڑی مار کے کہندا ہے اڑنا، کبوتر اے نہیں کہندا۔ اور ظالمہ پورا دن ڈکی رکھے جڑے 10 باجرے دے دانے پائے نہیں او تے پورے چگڑ دے نا، پھر پیا اڑانا ہے۔ اور نہیں ہوئے نہیں میرے بھائیو، سفیان دی دعوت